محشر دے دن جدوں دھپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا محشر دے دن جدوں دھپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم اتوڑی نو چھڑ دے پسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی محمد صلی اللہ علیہ وسلم نو چھڑیاں گزارا نہیں ہونا بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم جتے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے اوتے ہر نبی ہو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول کائنات دے لوگ جمع ہونگے آقا علیہ السلام شفارش واسطے تر پہنگے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ سفارش کرن واسطے تر پہنگے ایتھے مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ تعالیٰ فرماندے نے میدان وہ حشر کا آواز رب نفسی مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ تعالیٰ فرما گئے نے میدان وہ حشر کا آواز رب نفسی خلقت ہے سہمی سہمی نیکی بدی شمارا اب کس طرف کو جائے کس کو سنائے دکھڑا اب کس طرف جائیں کس کو سنائے دکھڑا مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا وہ آ گئے محمد براق کی سواری اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا لوگ کہنے گے او محمد آگے صلی اللہ علیہ وسلم او آخری نبی آگے شفارش لی لوگ راضیوں کے صدامہ لگان لگ جانگے وہ پیاری پیاری صورت میرے نبی کا چہرہ سبحان اللہ وہ پیاری پیاری صورت میرے نبی کا چہرہ پہنے ہوئے ہے جس نے نوری لباس سارا جبرائیل وہ فرشتہ جبرائیل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوئے ہے باغیں دیکھو عجب نظارہ آقا فرماندے نے پھر میں میدان معاشر اندر لمبا سجدہ کرانگا ایتھے ذرا دو کو روایات اور بھی سن لو ایک دن میرے آقا دنیا تے سجدے پہنے حالانکہ رب تے سب کچھ جاندہ ہے آسمان والے رب نے جبرائیل نو بھیجیا جبرائیل جا میرے محبوب نو پوچھو اتنا لمبا سجدہ کیا گل ہے سونے ہو کیوں پریشان ہو آسمان تو جبرائیل آئے تے آقا فرمان دین اللہم امتی امتی وابکا میرے آقا فرمان دینے ہائے اللہ میری امت کا نام لے کے رون لگ پے فرمایا جبرائیل میں امت دی بخشش اور معافی چاہنا جبرائیل جا کے آندنے یا اللہ تیرا محبوب امت دے غم اندر پریشان ہے اللہ پاک فرمان دینے جبرائیل جا میرے محبوب نو کہتے سو
سونےو پریشان نہیں ہونا امت دے متعلق جویں قیامت نو کہندے جاؤ گے میں رب تہاڈا اونجی کردا جاواں گا پریشان نہ ہو حضرت ابو ہریرہ بیان کر رہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتنے نبی آئے رسول آئے ہر نبی نو اللہ پاک نے ایک ایک دعا مقبول دعا دی اجازت دیتی یعنی جیڑی دعا دل کرے کر لو تے اللہ پاک فوراں تواڈی دعا نو قبول کرے گا ایک مقبول دعا دی اجازت دیتی ہے آقا فرماندے نے پروانیوں جدوں میری باری آئی میں او دعا نہیں کیتی سام کے رکھ لئیے قیامت نو اپنی امت دے حق اندر کرانگا سبحان اللہ نبی پاک دیاں امت نال وفاواں ویکھو فرمایا رب نے اجازت دیتی سونےو ایک مقبول دعا کر لو فوراً دعا قبول یا اللہ میں دنیا تے کچھ نہیں چاہندا قیامت نو دعا کرانگا امت دے حق اندر امت دی بخشش لئی دوسری روایت سنو آقا سجدے پہنے لمبا سجدہ 3 مرتبہ بعض روایات اندر ہوندہ ہے باری باری وقفے نال امام کائنات 10 مرتبہ سفارش کرنگے اللہ پاک ہر مرتبہ نبی پاک دی سفارش قبول کر کے لوگانو جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کر دینگے ہر دفعہ نبی پاک دی سفارش قبول ہوئے گی آقا میدان معاشر اندر سجدے پہنے اللہ پاک فرماتے ہیں سونیوں سر سجدیوں چک لو جویں کہندے جاؤ گے میں رب تہاڈا اوویں کردا جاواں گا لوگ رب نفسی ہر بندے نو اپنی اپنی پئیے آمینہ دے لال کئی جاندے نے رب امتی فکر لگی ہے سنو ذرا دھیان نال رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے رب نے اللہ پاک فرمان گے سر سجدیوں چک لے سونا سر سجدیوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی میں کوئی تیتھوں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے ہن نبی پاک سر سجدیوں چکے فرمان گے میرے اللہ پہلا بخشتے اللہ امت ساری پہلا بخشتے اللہ امت میری اگلی گل میں تاں کرنی یا اللہ پہلا میری امت نو معاف کر دے دوجیاں گلاں بعد اندر پہلا بخشتے رب امت ساری اے نبی پاک دی پہلی سفارش پہلا بخشتے اللہ امت میری اگلی گل میں تاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے ہن اللہ پاک فرمان گئے میرے محبوب جی جیڑا تیرے آنکھیں لگتا رہے جیڑا تیرے آنکھیں لگتا رہے اج جنت اس دے نا کرنی او گل نبی پاک دی فرما برداری تے مکے
مکے گی جڑا نبی پاک دے آکھے لگدا رہے اطاعت و فرما برداری خوشی ہے کمی ہے انہیں سنت نو نبی پاک دی محبت نو مد نظر رکھے دنیا جان دیے جائے لیکن نبی پاک دی سنت نہ جائے سیرت نہ جائے ہر حال اندر سنت نال وفا کیتی ہے اللہ پاک فرماندے نے سونیو تہاڈی سفارش قبول ہے ایسے لوگاں دے نام جنت الاٹ کر دیتی ہے ادھر میری طرف دیکھے آجے سب تو پہلی سفارش آمینہ دے لال دی سب تو بڑی سفارش اور اے بھی ذرا مسئلہ حل ہو جائے کہنا لوکاں دے متعلق کڑے کڑے لوگ نے جنہ دے متعلق نبی پاک دی سفارش ہوئے گی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو دردہ سب کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو حضرت ابو دردہ بیان کری جاندے آقا فرماندے نے جڑا بندہ 10 واری صبح 10 واری شام میرے تے درود پاک پڑھے آقا فرماندے نے میں نو رب دی عزت دی قسم ہے جڑا 10 واری سویرے 10 واری شام درود پاک میرے تے پڑھتا ہے نبی پاک فرماندے قیامت والے دن اس بندے دی سفارش کر کے میں رب دیاں جنتاں نو اپنے نال ہی لے کے جاواں گا ایمانداری نہ دسو 10 واری سویرے 10 واری درود پڑھنا اوکھا کام ہے جڑا بندہ 10 واری صبح 10 واری شام نبی پاک تے درود پڑھتا ہے سفارش پکی ہے اللہ پاک سانو عمل کرن والا بنا دے سب نہ جرا درود پاک پڑھے آج میں چیک کران تے نارے چلو اجر و ثواب بھی مل جائے گا بہانے نال سب نام پیار لگ دینے پر بکھرا نام محمد دا سب نام پیار لگ دینے پر بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیار لگ دینے پر بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم زرمال دی اسن لوڑ نہیں کسے شے دیو تھے تھوڑ نہیں زرمال تے شائیاں بھول بیندہ زرمال تے شائیاں بھول بیندہ جو بندا غلام محمد دا سب نام پیار لگ دینے پر بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا آمینہ دے لال دی آمد آپ دی عظمت اور شان حضرات 2 کو آیات قرآن پاک دی سن لو ذرا جاگ کے فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین یسبعث فیہم رسولا منہم یتلو رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
امام کائنات دی معراج سفر معراج دا تذکرہ قرآن دا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میں عرض کرنا چاہنا جیڑا بندہ نبی پاک تے 10 مرتبہ صبح 10 مرتبہ شام درود پاک پڑھے آقا فرماندے نے میں ان دی سفارش کرانگا۔ اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر بیان کر رہے آقا فرماندے نے لوگو جیڑا بندہ مدینے دے اندر زندگی گزار ہے حضور دا شہر مدینہ جیڑا بندہ مدینے زندگی گزارے تے مدینے رہندیاں بیمار ہو گیا ہے پریشان ہو گیا کوئی ٹینشن آ گئی ہے مدینے رہ کے آزمائشاں تے صبر کرے مدینے اندر پریشانیاں تے صبر کرے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جیڑا مدینے مشکلات دے اندر صبر کرے یا مدینے فوت ہو جائے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ان دے ایمان دی گواہی میں محمد دیاں گا ان دا ہاتھ پھڑ کے رب دیاں جنتانوں بھی نال لے کے جاواں گا ایمان دی گواہی بھی نبی پاک دیں گے اور سفارش بھی کریں گے جیڑا بندہ مدینے رہ کے حضرات صبر کرے ہن گل سنیا جے پہلی سفارش سب تو بڑی سفارش آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اے مسئلہ ذہن نشین کر لو میدان معاشر اندر سب تو بڑی سفارش نبی پاک دی سب تو پہلی سفارش نبی پاک دی حضرات جمعہ دا ٹائم مکدا جا رہے ہیں ان سوال پیدا ہوندہ ہے نبی پاک دے بعد کیا اور بھی کوئی سفارشاں ہون گیاں ہاں اور بھی سفارشاں ہون گیاں وہ کیڑیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بچہ بچپن اندر حضرات چھوٹا بچہ بچپن اندر فوت ہو جائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے جن والدین دے 3 بچے چھوٹے بچپن اندر نابالغ فوت ہو گئے ماں باپ صبر کرن خدا دی قسم اے بچے اپنے ماں باپ دی سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جان گے چھوٹے بچے فوت ہو گئے یہ بچے دروازیاں تے کھڑ جان گے اللہ پاک فرمان گے بچیو تسی جنت اندر چلے جاؤ کہن گے یا اللہ اسی اپنے ماں باپ تو بغیر جنت نہیں جانا سانو اجازت دے اسی اپنے ماں پیاں دی سفارش کریے اللہ پاک اجازت دے دین گے یہ چھوٹے بچے اپنے ماں باپ نو جب تک جنت نال نہ لے کے جان اتنی دیر تک جنت دے دروازے تے کھڑے اور انکار کرنگے یا اللہ اسی جنت نہیں جانا جب تک ساڑھے ماں باپ جنت اندر نال نہ جان حضرات دوسری روایت سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصار دیاں خواتین فرمایا بی بیو جندے 3 بچے فوت ہو جان ماواں صبر کرن والدین صبر کرن بچے سفارش کرنگے ایک بی بی بول کے آندی ہے سونیوں جندے 2 بچے بچپن اندر فوت ہو گئے ماں باپ صبر کرنتے پھر آقا فرماندے نے جنت پکی ہے بی بی آندیاں نے انجتا ماحول بن گیا اگر اسی پوچھ لیندیاں سونیوں جندہ ایک بچہ فوت ہویا ہے خدا دی قسمی جواب آونا سی کہ ایک بچہ جندہ فوت ہویا ماں باپ صبر کرن اے بچے قیامت نو ماں باپ دی سفارش کر کے رب
رب دیاں جنتاں نو نال لے کے جان گے۔ ایک نبی پاک دا صحابی رضی اللہ تعالیٰ نو ایک چھوٹا جہا بچہ اکثر اندے نال بڑی محبت کریا کردا۔ آقا فرماندے نے پروانیاں کیا پتر نال پیارے جی سونیو بڑی محبت ہے، اے میرا بیٹا میرے دل دا ٹکڑا ہے، اے میری جان ہے۔ چند دن گزرے اے چھوٹا بچہ فوت ہو جاندا ہے۔ اے صحابی بڑا پریشان اپنے پتر دی جدائی دے اندر کرے رو رو کے نڈال ہو گیا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو پوچھیا فلاں میرا غلام نظر نہیں آندا، سونیوں اوندا بیٹا فوت ہویا ہے تے بیٹے دی جدائی اندر وہ بڑا پریشان ہے۔ آقا فرماندے نے چلو دے گھر چلیے۔ اس پروانے دے کول بیٹھ کے آقا فرماندے نے حوصلہ کر صبر کر، کی خیال ہے کل قیامت نو جدوں حساب و کتاب ہوئے کیا تو چاہنا ہے تیرا بیٹا جنت دروازے تے تیرا انتظار کرے؟ کیا تو چاہنا ہے تیرا بیٹا جنت دے بوئے تے تیرا انتظار کرے؟ جی سونیو آقا فرماندے نے صبر کر، جیڑا بندہ صبر کرے بچے شفارش کر کے ماپیاں نو جنت نال لے کے جان گے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعد پہلی حضرات گزارش آقا دے بعد چھوٹے بچے جڑے فوت ہو گئے شفارش کرنگے۔ دوجے نمبر تے آقا فرماندے نے جڑا بندہ اللہ پاک دے راہ دے اندر شہید ہو جاندے قرآن اندر فیقتل او یغلب فسوف نعطیہ اجرا میدان جنگ اندر دو صورتاں لڑدے ہیں بندہ غازی بن جائے تد بھی کامیاب، شہید بن جائے کامیاب۔ شہید نو 6 انعامات ملن گے۔ چھٹے نمبر تے آقا فرماندے نے شہید بندے نو اللہ پاک فرمان گے اپنے رشتہ داراں وچوں 70 بندیاں دی سفارش کر لے، میں رب تیری سفارش 70 بندیاں دے متعلق قبول کرانگا۔ ایک شہید دی سفارش قبول کر کے اللہ پاک 17 بندیاں نو جنت عطا کر دے گا۔ حضرات گل سنو، تیجے نمبر تے دوسرے نمبر تے شہید بندہ 70 بندیاں دی سفارش کرے گا۔ ہن گل لگے توریے تیسرے نمبر تے آقا فرماندے نے مومن بندے ایمان والے نیک بندے جدو جنت نو جان گے اوتھے جا کے کہن گے یا اللہ ساڈے فلاں بیلی اوتے دنیا اندر ساڈے نارائیں دے نظر نہیں آ رہے کدھر گئے؟ اے جنت نو چلے جان گے۔ اللہ پاک فرمان گے او دوجے پاسے نے اے جنتی مومن کہن گے یا اللہ اسی سفارش کرنے ہیں ساڈی سفارش قبول کر لے، انہاں نو جنت دے دے۔ مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے رب دی اجازت نال مومن بندے سفارش کرن گے، اللہ پاک انہاں دی سفارش قبول کر کے گناہگاراں نو جنت عطا کر دے گا۔ چوتھے نمبر تے حضرات میری طرف دیکھنا ہے، ایک کی روایت اندر 3 باتاں دا ذکر ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے من ذلذی یشفع عندہ الا باذنہ۔ ہن رب نے اجازت دے دیتی ہے نبی پاک تو علاوہ دیگر جتنے نبی نے جتنے انبیاء نے حضرت بابا آدم نبی ابراہیم نبی نوح نبی تھوڑے تھوڑے چند بندے اے اللہ پاک ڈیوٹیاں لان گے، اے دیگر نبی دی سفارش کرن گے، اللہ پاک انہاں دی سفارش قبول کر کے انبیاء دی سفارش قبول کر کے لوکاں نو جنت عطا کرے گا۔ اگے چلیے آمینہ دے لال فرماندے نے جڑے رب دے فرشتے نے مقرب سارے نہیں مقرب فرشتے جناب جبرائیل دیگر عظمتاں شاناں والے اے کہن گے یا اللہ سانو بھی اجازت دے دے اسی بھی سفارش کریے۔ جناب جبرائیل بھی لوکاں دی سفارش کرنگے، اللہ پاک اپنے فرشتیاں دی سفارش قبول کر کے جہنم تو آزاد کر کے لوکاں نو جنت عطا کر دیں گے۔